دی کوشش کیتی ہے چایا نہیں گیا غازی دا لاش تڑپیا ہے تے وین کر کے پیا دے میری لاش نہ چاہ ماتا نا او میں لے علم مولا باسدہ رو کے پیا دے میری لاش نہ چاہ او میں اکبر نہیں تے عباس نے رو حسین غازی دا علم نہ پیا ہے خیام لباس ٹریا ہے علیہ دی دیر پئیے تے وین کر کے پیا دی آج علم دے نال آید ساقی از عهد و قراری ازلی برگشته پسر فاطمه با تیغ علی برگشته میرسد منتقم خون خدا بسم الله هر که دارد هوس کرب و بلا بسم الله بعد قد قامت مهدی چه نمازی بشود دل و دل دارد ابراز و نیازی بشود میں ایک وین پڑھتا میں آدم نو تے یونساں میرا نام خضر علیہ سے یاسین مزمل کوثر ہاں میرا نام تو والناس نام حسن شبیر میرا اعزاز او میری تیغ جو ہر حنفیہ ہے میری چپ دانا عباس علم باغ تیار ہے بس جس ویلے میں اشارہ کرا ایک 4 سال دی بچی ہاتھ تے ایک چھوٹا جا پیالہ نہ پیا ہے کہیں ویلے کہیں دے کول جاندی کہیں ویلے کسی دے کول جاندی نکے نکے ہاتھ بندی رو کے آدھی 2 گھٹ پانی لے آؤ میرا ایک چھوٹا بھیرا ہے جڑا 3 دن نہ دس او کاڑے دے شریفو اس بچی دی دید پئی عباس حلمہ والے تھے تردی غازی دے کول آئی چاچا میری پپیاں نہ مان چاچا عباس نے دکھا معصوم ہے ہاں چاچا میں ہاں 10 معصومہ کیوں ہے چاچا میرا بھیرا ہے آج 3 دن ہو گئے اس پانی کوئی نہیں پیتا چاچا اگر ایک گھوٹ پانی لے ہمیں غازی آدھے معصومہ پانی تو میں لے ہمیں اجازت نہیں دیں دے تیرے بابا بی بی آدھی آؤ تھوڑی اجازت دی میں زامنہ اس جاتے ہیں جتھے اکبر دا کٹھا ہویا حسین بٹھائی اکبر دی موت دا کٹھا ہویا تیرا تے میرا امام تشریف فرمائی بی بی بابے دے کول آئی وین کر کے پیا دی بابا سیدن دیکھا 10 معصومہ جتنے سکے بھیرا بیٹھے توڑی ہائی تو بہت لگنے 10 معصومہ بابا میرا بھیرا 3 دن دس ہے چاچے نو آنکھو 2 گھوٹ پانی لے ہوئے سیدہ دے معصومہ تیرا بھیرا کتنی دیر دے بی بی ادھی یہ بابا 6 مہینے دا شبیر باندھا باندھا مٹی دے بہ گیا دی دے گل چپائی پا کے پیا دے معصومہ تیرا 6 مہینے دا ہے میرا 32 سال ہے او معصومہ میرا ہر کہیں مرحبا معصومہ میرا ہر کہیں پیارے ہوئے نا اوکھا تے بھاوے سوکھا عباس نو ملی اجازت عباس کم کیڑا کی تھے انج تیار ہوئے جی میں کہیں ملے علی تیار ہونا ہاں میں پہلے بھی اکھے دا منہ ذرا ادھر کر دے جی بند کر دے انج تیار ہوئے جی میں کہیں ملے زین بھائی علی تیار ہونا ہاں غازی جنگی سامان لے تلوار ہتھیار نیزہ ہر چیز عباس لے عباس تیار ہوئے اکھچ جلا لے اکبر دی موت دا جلا لے قاسم دے ٹکڑے دا جلا لے ترن دا ارادہ کی تھے
شبیر حق ماری غازی وہ جتھا جلا لئی نا کھچ اتھے ہی کھچ کی کر کے ہاتھ بن کے پہ جی قبر دا بابا سید دے غازی کین پہ وینے مولا میدان دو سید سر چلے کے پیران تے ڈٹھ عباس ان کر تلوار لہا جڑے لفظ سے محنت کر رہے ہیں اتھرو آ جانا نہ آنے یا غزادی دیت آئے ہائے تیرے واسے چے سیدہ دے غازی تلوار لہا عباس تلوار لہائیے سیدہ دے عباس تیر کمان رکھ دے غازی تیر کمان رکھے سیدہ دے غازی نیزہ رکھ دے عباس آہستہ آہستہ حسین سارا جنگی سامان لہیندا ویندے عباس لہیندا ویندے حسین اتاردا ویندے عباس مولا جس ویلے کچھ سامان لے گئے نا تے عالیہ دی دید پئی حسین دا ہاتھ نپ کے دی شبیر ہورماں دا پتر دائن پہ ڈھل دے حسین دی آواز غازی میرا سامان ہی لے جا اپنا سامان ہی لے جا لیکن عباس سوچ کے لڑے جتنا اج میدان تو کوفیاں دے شامیاں نو مارے گا غازی کل اس تو زیادہ لوگ علی دیاں دھیاں او عباس لڑ سے تو بدلے میری زینب مرحبا اما حسین دی راضی ہو جائے انشاءاللہ اپنے غم میں کبھی نہ روے عباس لڑ سے تو بدلے میری آلیا بدلے میری معصومہ دے سی عزدارو بی بی دی آوازی مفضا غازی نو آنکھوں میرے خیمے چاہوے آج عباس بن کے نہیں آج میرا بابا علی بن کے میرے خیمے چاہوے میں میدہ کا میرا بابا کی نہیں کوڑ عباس گوڑے دے سوار ہویا بی بی دے خیمے دے اندر آیا قضادی دی دید پئی غازی ان کر گھوڑے تو لے آیا عباس گھوڑے تو لے آیا این بیٹھے جی میں نمازی تشہد اچ باندھے میری سین ٹر دی بھیرا دے کول آئی میں نے بزرگاں نے کوین یاد آ گئے بھیرا دے کول ٹر دی آئی سجا ہاتھ بھیرا دی داڑھی تے رکھائے بل کھبا ہاتھ عباس دی داڑھی تے رکھائے رو کے بے دی غازی میں نے ایک سوال کا جواب دے عباس دے پوچھو سین بی بی رو کے پیا دی جے تیں جے ویر دی بہن کو غازی کیا کوئی زنجیر پاوے رو کے پیا دیئے پوے بھیڑ چو لنگنا بین چادر رکھی میں اجڑی وقت نگاہ بی بی رو کے پیا دیئے دے پیو دیئے نوہ سامنے جس دام تے او دا نام شرابی چاوے رو کے پیا دیئے من سوچ کے دا سو بہن دکھی روے جین دیا یا مر جاوے عباس دا گھوڑا خیام میں چو باہر آیا بس ایک وینڈ دی اجازت دے بھی یہ تھوڑی جی نسازی ماتمی ازدار دعا کر سکو یارا بی بیاں پتھرانہ ماتم کیتا ہر بی بی دی زبان دے ایک لفظا واحجابا کوئی بی بی آدھی برباد مدینہ شیعہ سنیو غازی دا گھوڑا خیام میں باہر آیا میدان علی پاسے ٹریا شبیر مولا دا نوکر فرات دی منتے آیا پانی نہ مشکیزہ بھرے آئے چلو پانی نہ بھر کے پیا دے گھوڑا پانی پی لے گھوڑا دے مولا صدا دے بال دسن میں پانی کی میں پیما اور شیعہ سنیو باز گھوڑے دے سوار ہوئے من منبر حسین نی قسمے ایک کمینے یہ جوار کی تے غازی دا سجا بازو کلم ہوگی ماتم نہیں آدھا ایک کمینے یہ جوار کیتا ہے غازی دا کھبا بازو کلم ہو گئی ہے غازی دا ونجو سکینہ دی ویل ایک کمینے تیر چلایا ہے جیڑا غازی دے مشکل سے لگائے عقل مار کے آدھے گھوڑا اور خیام والے پاسے نہ وانج جتا فوج زیادہ ہے اتھے وانجے ازادار ایک کمینے وار کیتا ہے عباس زین تو زمین تھی آیا ہے قاد قتل اللباس دے نارے وج گئے ایسے لپے آجا قاد قتل اللباس ماتم او دے نارے سن کے کچھ بال صدا تدے بہ گئے کونین دیا میں بسم اللہ کرا چھڑ رومن دی نیت ہے بیٹھے ہو بھائی جان ملک صاحب علم باغ تیار ہے کیڑے پاسے ہونے علم میں بسم اللہ کرا جس ویلے اشارہ کرا اس ویلے علم گھننا وے شبیر ویر دلاش تھی آیا ہے سیدہ دے کنگ لتھائے منو سنجان میں غریباں
جڑے ماتم کر سکتے ہو سینہ نہ پیارا کرے میں غریب ہاں آواز مولا ایک کا کھج تیرے ایک کا کھج تلوار ایک کا کھج خون تیرے دے میری اکھی صاف کرو میں بھی تمہیں کھا غریب کی وے دی ہوندے نا جڑے ویڑ سے محنت کر آیا حسین ویر دا لاشا تے واری جامن دی کوشش کیتی ہے چایا نہیں گیا غازی دا لاشا تڑپیا ہے تے ویڑ کر کے پیا دے میری لاش نہ چاہ ماتا نا او میں لے علم مولا بازدہ رو کے پیا دے میری لاش نہ چاہ او میں اکبر نہیں تے باز نہ رو حسین غازی دا علم نہ پیا ہے خیام لباس ٹھریا ہے علی جدید پہیے تے ویڑ کر کے پیا دی آج علم دے نال او باز نہیں ای گال تو دل حیران رو رو کے پیا دی رفتار حسین ماتم حسین مومنین جلوس علم پاک نہر تک جائے گا حسب سابق اور نہر سے واپسی پر انشاءاللہ 9:15 کے قریب ملک پاکستان کا نوآ خانی کا بہت بڑا نام جناب حسن صادق صاحب آپ فیصل آباد نوآ خانی کریں گے سب مومنین و ماتمی حضرات یہیں پہ تشریف رکھیں اور جلوس کے ساتھ ساتھ رہیے گا جناب حسن صادق صاحب آپ فیصل آباد ٹھیک 9:15 بجے انشاءاللہ نوآ خانی کریں گے